اوئے ہوئے ہوئے، وال 5000 روپے کلو۔ اوئے اللہ دی بندیے، وال بہت مہنگے آ، 5000 روپے کلو۔ تیرا بیڑا، 13 کلو ہو جانا سر دا وال۔ 5000 دے وال ویچاں گے۔ ہاں جی۔ ہیں؟ تے 500-700 دے نقلی وال لواں گے لویں اوتھوں۔ جی، ایہہ کی بنایا اے جی؟ ایہہ کوٹھی کیہدی اے جی؟ مقدس دی۔ ہور وی۔ توں جیندی لکھ دی ایں، مری سوا لکھ دی ایں۔ ایدھر مینگو بنایا سی۔ واہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ امید کردی میرے بھین بھرا ٹھیک ہون گے۔ الحمدللہ اسیں وی ٹھیک آں۔ آہ ویکھو، اکٹھے ای بیٹھے تے سارے اکو رنگ دے ہیگے۔ عمران، میں کہیا سی کہ مینوں نا سلائی سکھا دیو، کٹنگ۔ مینوں سلائی آندی اے، مینوں کٹنگ نئیں آندی ہیگی، تے تسیں مینوں کتے لگوا دیو۔ لے، لگوا دیاں، توں بچی ایں، تینوں سکول چ نہ لگوا دیاں؟ آہ دیکھو شبنم۔ کتھے آ جی شبنم؟ اوہ شبنم آ رہی نئیں، بیگم، کیہڑی شبنم؟ اچھا، شبنم آ۔ کیہڑی شبنم آ رہی اے؟ آ تینوں پٹھیاں ای۔ آہ دیکھو شبنم دے قطرے کنے پیارے لگ رہے ہن۔ تے بیگم صاحب نوں جی کہندی کہ شبنم کتھے آ رہی اے؟ مینوں لگیا کہ کوئی ہور آ رہی اے نا شبنم۔ کھودیا پہاڑ نکلیا چوہا، بلی نوں چھچھڑیاں دے خواب ہے۔ ماشاءاللہ سورج طلوع ہو رہیا اے، کنا پیارا سین لگ رہیا۔ کنے دن ہو گئے تسیں نئیں پلاندے ہیگے، بلکہ مہینے ای ہو گئے آ۔ اگے تسیں بہت بنا کے دیندے ہوندے سی۔ اگے بنا کے دیندا سی، اگے ہور گل سی۔ اچھا۔ ہن کتھوں بنا کے دیاں؟ ہن لکڑاں تے اگ بالنی پیندی، بندہ ویسے ای پاگل ہو جاندا۔ چلو لکڑاں میں بال لوں گی، چاہ تسیں رکھ دیو اپر۔ ہاں، لکڑاں توں بال دیں، چاہ میں تینوں بنا دوں۔ رل مل کے بنا لینے۔ تاں فیر توں ای بنا لے۔ لو، میں تہاڈے ہتھ دی پینی نا۔ ہاں جی۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کوئی شعر، ہور؟ ٹھیک آ۔ ہاں جی۔ ہور کوئی شعر سناؤ اج۔ ہاں؟ شعر، شعر۔ اچھا۔ ہاں، اک ہور سناؤ۔ شعر؟ ہاں۔ اچھا جی۔ سویرے سویرے۔ فیر فخر نوں کانہہ سلام چاہیے۔ اچھا۔ فیر فخر نوں کانہہ سلام چاہیے۔ اچھا۔ بھاویں حال دی اوہ بے حال ہووے۔ اچھا۔ ایہہ نہ آکھیے ایہدے وچ کجھ نئیں، شاید اوہدا کوئی پچھلا کمال ہووے۔ واہ جی واہ۔ چن داس نہ نندیے گودڑی نوں۔ ہاں۔ شاید گودڑی دے وچ کوئی لال ہووے۔ واہ واہ واہ، کیا بات ہے جی۔ سیر کر رہے ہو؟ ہاں جی، ٹھیک نئیں سی، رات دی طبیعت خراب ہوئی اے۔ اوئے ہوئے ہوئے، اللہ خیر کرے۔ کی ہویا؟ اپنے راتیں نا ڈیفیکٹ پے گیا جسم چ۔ ڈیفیکٹ کاہدا پے گیا؟ ہاں؟ کاہدا ڈیفیکٹ پے گیا؟ پتا نئیں کاہدا پے گیا تے کھانا کھا لیا میں۔ اچھا۔ مینوں کھانا ملو ملی کھلاتا گھردیاں نے۔ اچھا۔ میں کہیا میں نئیں کھانا۔ کھانا گھردیاں نے کھلاتا، تسیں کہیا نئیں کھانا؟ ہاں۔ تے چلو اک روٹی میں کھا لئی۔ اچھا، اک روٹی کھا لئی۔ ہاں جی۔ اچھا۔ تے شریر چ اگے ای ڈیفیکٹ سیگا۔ اچھا، طبیعت چ اگے ای ڈیفیکٹ سیگا تے روٹی اک کھا لئی فیر۔ ہاں جی۔ تسیں ادھی کھا لینی سی۔ ہاں، ادھی کھانی۔ ہاں، زیادہ اک ادھی وی نئیں سی کھانی۔ دو نوالے کھا لے۔ فیر راتیں ڈاکٹر بلایا۔ اچھا۔ اوہنے فیر دوائی دتی۔ اچھا۔ اوہدے نال کجھ ماڑا جیہا سیٹ ہویا، کمزوری ہو گئی۔ ضلع ہوشیارپور۔ کتھے؟ انڈیا چ۔ اچھا، اچھا۔ ساڈے شہر تک ٹرین جاندی سی۔ کی جاندی سی؟ ٹرین۔ اچھا، تہاڈے شہر تک ٹرین جاندی سی؟ اگے پہاڑ سی۔ اچھا، تسیں اوتھوں ایتھے اٹھ کے آئے ہو؟ ہاں جی۔ کی چاندنی؟ پھر اندھیری رات ہے۔ چار دن کی چاندنی، پھر اندھیری رات ہے۔ ہاں۔ اچھا۔ تے گیا وقت ہاتھ آتا نہیں، سدا عیش دورہ دکھاتا نہیں۔ واہ جی واہ۔ ہاں؟ ہاں۔ کیا بات ہے، کیا بات ہے۔ رات نہ رہی، وہ نہ رہے۔ اچھا، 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 راتیں نہ رہیں، وہ نہ رہے۔ وہ نہ رہے، وہ دن وہ ہمارے۔ آہا۔ اب تم ہی بتا دے اب کہ تم جیا کس کے سہارے۔ اب تم ہی بتا دے جیا کس کے سہارے۔ واہ، اچھا۔ زندگی بنا دتی اے، خیر ہو گئی اے۔ میرے کول بہت شعر سیگے۔ اچھا۔ تے ہن کمزوری جان کے بھل جاندے۔ برف تے پاؤن لگی۔ ہاں جی، پانی فیر ٹھنڈا نئیں نا رہندا ہیگا تے دو کولے پاواں تے واہوا دیر جائے گا سارا۔ میڈم دیکھ لے، موسم وی ٹھنڈے پانی تے زیادہ نئیں پین دا۔ اوہ نہ ہووے کہ فیر، مکس کر لیا کراں۔ اوہ نہ ہووے کہ فیر آپاں پانی پی کے ڈاکٹر صاحب کول گئے بیٹھے ہوئیے، ہیں۔ نئیں، مکس کر لوں گی۔ کی رولا؟ کی گل اے پت؟ دس میرا پت، کی گل اے؟ کی گل اے پت؟ پت مینوں دس، کی لینا؟ چیزی لینی اے؟ چل اوراں شیزان دی بوتل لے آ دکان توں جا کے، اوہ پی لا۔ آ جا ایدھر مومو، مومو۔ گرم چائے، گرم پراٹھا، نال ٹھنڈا پانی۔ تے اج دا ساڈا ناشتہ وی چائے تے پراٹھا، مزے نال کھاواں گے۔ دھو کے ہر شے مصالحے پا تے ہن پانی پا دینے آں۔ تے اج میں سوچیا کہ دنے نا سالن بنا لینے آں تے شام نوں فیر نا دیر ہو جاندی، نھیرا ہو جاندا، اس واسطے ٹائم نال سالن پکیا ہوئے گا تے شام نوں روٹی بندہ ٹائم نال بنا کے کھا لیندا۔ اوئے ہوئے ہوئے، وال 5000 روپے کلو۔ بھائی وال خریدا 5000 روپے کلو تے 250 روپے دی چھٹانک۔ اوہ پچھوں مڑ مڑ کے ویہندا کہ کتے مینوں آواز دے رہیا، میں وال ویچنے آ۔ او بھائی، میں وال نہیں ویچنے۔ ہاں، بڈھی دے وال وڈھے، ایہہ دیکھنے آ۔ بیگم، بلی تے نہیں باہر گئی مومو؟ باہر وال وکدے وے، وال بڑے مہنگے آ، میں تاں ہن تے سنیا۔ وال ویچنے تاں ویچ دیندے لوک، پر ایہہ گناہ ملنا جیہڑا اللہ نے سزا اودھروں ملنی پئی اے۔ اک کم نہ کریے؟ ہاں۔ اچھا، نہیں نہیں، مہربانی۔ کیوں؟ پتہ چل گیا۔ کی کہن لگا؟ پتہ چل گیا کہ ادھے وال لاہ کے ویچ۔ او یقین کر جا، تیرے کلو کو ہو جانے۔ ہاں۔ بڑی مشکل نال ہوندے نیں وال۔ گل تاں سن، ادھر دیکھ، اپنا مہینے دا راشن آ جانا، صحیح گل اے۔ توں وی ویچ دے تے میں وی ویچ دینا۔ قینچی نال کٹ کے نا۔ آہو۔ فیر گئے نا گنجے، گنجے، گنجے۔ تے فیر کی، لوکاں دے گنجے نہیں ہوندے؟ اوہ کئیاں مائیاں دے گنجے ہو جاندے نیں، کڑیاں دے گنجے ہو جاندے۔ بہت بے عزتی ہوندی اے، لوکی بہت ہسدا وا۔ اللہ ہسدا۔ اوئے اللہ دی بندیے، وال بہت مہنگے آ، 5000 روپے کلو۔ تیرا بیڑا، تیرا کلو ہو جانا سر دا وال۔ ہو جانے نا؟ نہیں، آنے دے وی نہیں۔ آنے دے۔ 5000 دے وال ویچاں گے۔ ہاں جی۔ ہیں؟ توں 500-700 دے نقلی وال لواں گے لویں، اتھوں شہروں جا کے۔ وال اڈ کے ہو جاؤ۔ اک دم ای گنجا نکلے گا، لوک کول کھڑے ہون گے نا۔ جیہڑا لوکاں دے کول مذاق اڈنا اوہ۔ جیہڑا کوئی کھڑا ہوگا، اوہ ڈر جاؤ۔ گل سنو، اچانک ای نا ہوا اینی چلدی نھیری آندی اے، وگ جیہڑی اڈ کے ہوا چ دوڑ جاندی تے جدوں سارے لوکاں نوں دھیان پیا، ساریاں نے ہس ہس دوہرے ہونا۔ حضرات، اک ضروری اعلان سنو۔ میرے ملک چ بڑا سیلاب آیا ہویا اے تے جنھے بڑی تباہی مچائی ہوئی اے۔ اس سیلاب دی وجہ توں ہر چیز بڑی مہنگی ہو گئی اے۔ پیاز 300 روپے کلو ہو گیا، ٹماٹر 500 روپے کلو ہو گیا تے 4000 والا خیمہ 5000 دا ہو گیا۔ اس طرح ساریاں چیزاں دی قیمتاں چار توں پنج گنا ودھ گئیاں نیں۔ تے میرے پاکستانی بھراؤ، ایہہ تہاڈے واسطے اک سنہری موقع اے۔ جے تہاڈے کول کوئی کمبل، کھیس، پاٹے پرانے کپڑے اضافی موجود نیں تے آؤ، چار پنج گنا مہنگا ریٹ تے سیل کر سکدے او۔ تے ایہہ نہ سوچیا جے اس سیلاب دے وچ بندے مر گئے نیں، مکان رڑھ گئے نیں تے ارباں دا نقصان ہویا اے۔ جے بندے مر گئے نیں تے ایہہ اللہ دے حکم نال مرے نیں، ایہدے وچ تہاڈا کوئی قصور نہیں اے۔ مولے نوں مولا نہ مارے تے مولا نہیں مردا جے۔ چھیتی چھیتی چیزاں اپنے ودھ ریٹ چ ویچ لو۔ ہو سکدا اے باہروں انگریز کافر چوکھا سامان گھل دیوے تے تہاڈا سامان نہ وکے، کیونکہ انگریز کافر دیاں چیزاں دا اک بڑا وڈا نقصان اے کہ جدوں وی اوہناں دے ملک وچ کوئی مصیبت آؤندی اے، اوہناں دیاں چیزاں the rate ادھا رہ جاندا وا۔ تے اللہ دے فضل نال ساڈیاں چیزاں بڑی ہی ہائی کوالٹی دیاں نیں۔ ایہناں دیاں قیمتاں گھر وچ پئیاں ہوئیاں دیاں پنج توں چھ گنا ودھ جاندیاں نیں۔ لہٰذا تسی انسانی ہمدردی دے چکراں چ نہ پیا جے تے چھیتی چھیتی اس موقع توں فائدہ اٹھا لو۔ نالے عمرے وی کھلے ہوئے جے، اس کمائی نال تسی عمرے وی کر سکدے او۔ ایہہ سیلاب روز روز نہیں آنا جے، فیر اک سال بعد ایہہ موقع ملنا جے۔ ہو سکدا اے زندگی روے نہ روے، تسی فائدہ اٹھا لو۔ کرونا دے دناں وچ وی ساڈے پاکستانی بھراواں نے بڑا فائدہ چکیا سی۔ اک 10 روپے والا ماسک 150 دے وچ سیل کیتا تے اج اوہ بڑے سوکھے نیں۔ اوہ بڑا آسانی نال عمرہ وی کر لیندے نیں تے اپنے گھر، بنگلے، گڈیاں وی بنائیاں ہوئیاں نیں۔ اک اہم ضروری گل ایہہ وے کہ ایہہ سہولت میرے پاکستانی بھراواں نوں صرف پاکستان دے وچ دستیاب اے، کیونکہ ایتھے کوئی پچھن والا نہیں اے تے کسے ہور ملک وچ جا کے ایہہ چول نہ ماریا جے، نہیں تے لتر بڑے پینے جے، کیونکہ اوتھے آفت نوں آفت سمجھیا جاندا اے، کاروبار نہیں سمجھیا جاندا۔ جداں ساڈے ملک چ کاروبار سمجھیا جاندا اے کہ ہن سیلاب آیا ہویا اے تے لوکاں نے سستیاں چیزاں نوں مہنگیاں کر کے اپنے گھر تے اپنی جیباں بھرن ڈئے نیں۔ اعلان ختم۔ ہاں جی بیگم صاحب، کنی کو دیر اے ہن؟ تھوڑی کو دیر ای اے۔ تھوڑی کو۔ پانی تے پلا دو۔ آ تینوں ہن تاں گلاس پانی دا پلایا۔ اچھا، میں دھپ چ سڑن ڈئی، ہن پیاس لگدی، کی کراں میں؟ پیاس لگ رہی، میں تینوں منت کیتی سی؟ میں تینوں صبح کہیا نہیں سی بھئی سالن ہن نہ رکھ؟ میں کہیا چلو ٹائم نال بن جاؤگا، فیر ادھی رات ہو جاندی، میں ادھی رات وی تے پھوکاں مار مار لکڑیاں دے اُتے، دھواں اینا ہوندا وا، نہ بہنا ہوندا ایتھے چارپائی دے اُتے۔ گھٹ اک پانی ایہنے کہیا تاں گھٹ ای دینا۔ لے میڈم، آ پھڑ، پھڑ، پھڑ گلاس، ڈلھدا پیا پانی، ڈلھدا پیا، پی لا، پی لا، چھیتی پی لا۔ ایہہ کی گھٹ کے پانی دتا؟ توں گھٹ منگیا تاں گھٹ ای دینا۔ تے پر ودھ دے دیندے۔ ودھ ایویں دے دیاں؟ چل باقی نیکیاں لے لیندے، نیکیاں ثواب ہو جاندا۔ میں نیکیاں، ایہناں نیکیاں توں رہیا۔ اچھا جی۔ ہاں، ایہہ نیکی تینوں، تینوں مبارک۔ ترس نہیں ہوندا؟ ترس کی تیرے تے کراں یار، توں سویر دے 10 گلاس پانی دے پی چکی ایں۔ ہن دھپ کنی آ، دھپ دیکھ کنی، ہن میں پانی لین جاؤں، اوہ ٹوٹیاں توں جا کے پانی لیاؤں۔ نہیں، پانی دے چلو ایہہ ہے کہ پانی دی کمی جیہڑی ہے نا، اوہ گھٹ ہوئی، دوسرا ٹھیک ہو جائے گی۔ آ گھٹ پی نا، سنگ گلا کر۔ ہور پانی نہ کولر دے نیڑے ہی تے نہ پی۔ ٹھنڈا پانی ہور دے دو۔ نہیں دینا، ایہی پی ہن۔ کولر دے نیڑے، میں کولر چک کے جندرے چ رکھ دینا، تالے چ اندر، تاکہ نیڑے نہ جائیں توں۔ پی لے، پی لے، منٹ لا پی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ شکر الحمدللہ، اسی دوپہر دا کھانا کھا لیا وا۔ آ برتن دیکھ، آ ایتھے ہی برتن چک لا بیگم صاحب۔ چلو برتن تے میں چک لینے، مینوں ایہہ دسو کہ کھانا کداں دا لگیا تہانوں؟ کھانا مینوں بنایا دھپ دے وچ سڑ کے۔ ایہہ گل تیری، کھانا مینوں تیرا ملائی ورگا لگیا، ملائی بوٹی ورگا لگیا، چوکس بلے والا لگیا۔ معاملات بہت اچھے سی۔ آ برتن ہن چک لو، آ دیکھ، آ سالن توں گرایا، آ دیکھ۔ تے جدوں تسی تے کپڑیاں تے وی ڈول لینے، جدوں منہ تے ڈلدا وا، تاں اسی ایہہ کیہڑا سٹائل؟ مومو جی ساڈی ڈھڈ بھر کے ستی پئی ہے تے مستیاں کر رہی ہے۔ اج دل نہیں کرنا، ڈھڈ بھریا گیا نا، ہن دل کردی میں سوں جاواں۔ باہر دیکھو، ماشاءاللہ آسمان صاف ہے تے سورج جیہڑا نا، اوہ بڑی گرمی سٹ رہیا۔ یقین کر جو اتنی گرمی تے اتنی حبس، پسینہ سک نہیں رہیا۔ آ دیکھو، ہنے ہی میں تھوڑی دیر پہلے نہاتا تے فیر میرے جیہڑا نا متھے تے پسینہ آ گیا۔ واہ بھئی واہ، بیگم صاحب اک کم کر رہی ہیں، تہانوں دکھانا، تسی وی حیران تے پریشان ہووو گے۔ آ دیکھو، آ جداں مومو حرکتاں کر رہی نا، ایداں ہی بیگم میری حرکتاں کر رہی ہے۔ ہاں جی، ایہہ کی بنایا ہے جی؟ ایہہ کوٹھی کیہدی ہے جی؟ مقدس دی۔ واہ جی، ایہہ تیری کوٹھی ہے؟ ہاں جی۔ اُتے نام ہی لکھیا ہویا مقدس۔ واہ بھئی واہ۔ تے آہ میرا درخت۔ ایہہ تیرا درخت ہے، ہیں؟ تے آہ ہیگا گلاب دا پھل۔ اچھا، ایہہ گلاب دا پھل وی نال لگ گیا۔ واہ بھئی واہ، بچیاں والے کم جی ایہہ نیں۔ آہ سارا رجسٹر ہی میرے خیال، اک منٹ دکھائیں، چھڈیں اک منٹ۔ ہاں۔ آہ پہاڑ بنائے آ۔ اچھا، پہاڑ۔ تے آہ سورج بنایا سیگا تے تھوڑا ہلکا جیہا مٹ گیا۔ مٹ گیا، سورج مٹ گیا۔ اوہ میں دوبارہ بناؤں گی۔ اریز کرتا سی۔ ایہہ درخت ہیگا تے ایدھروں آہ سمندر۔ ہاں، سمندر نظر نہیں آ رہیا فی الحال۔ اج کل اینا پانی آیا تے پانی نظر ہی نہیں تیرا۔ اک آہ گھر بنایا وا، اک آہ پھل بنایا سیگا۔ اک آہ گھر ہے۔ اچھا جی، آہ ایم لکھیا، ایہہ وی تیرا گھر ہے؟ ایہہ وی میرا۔ چلو، انشاءاللہ تعالیٰ اینے ہی گھر تینوں اللہ دے گا۔ ایہہ ہیگا سمندر وچ مچھلی آ۔ اچھا، مچھلی۔ توں جیندی لکھ دی ہے، مری 1.25 لکھ دی ہے۔ ایدھر مینگو بنایا سیگا، واہ۔ اورنج بنایا، سٹرابیری تے دوسرا فلاور۔ ہن اپنا بس کریے ایتھے ہی، ہیں۔ ایویں بس پیپر خراب کر رہی بچیاں طرح۔ آہ دیکھو میرا گھر تے نال میرا درخت ہے، پھل جیہڑا وا ادھورا رہ گیا وا، میرا نام لکھیا ہویا وا کہ مقدس دا گھر وا سارا کچھ۔ تے اج دا ساڈا ایہی ولاگ سی۔ میرے بھین بھرا پسند آیا، ساڈے چینل لائک کریو، شیئر کریو، سبسکرائب کریو اور اپنی فیملی ضرور شیئر کریو۔ ساڈی ویڈیو نوں ضرور واچ کرو۔ اللہ پاک تہانوں خوش رکھے، آباد رکھے۔ ایسے دعا دے نال خدا حافظ۔